دیکھو جی، ایہہ مونگ پھلی، ایہہ دیکھو، ٹھیک اے نا جی۔ لو جی، ایہہ ویکھو تسی، فریش مونگ پھلی۔ ایہہ دیکھو تسی، ہولی دے رہے او؟ کیوں؟ اچھا، رلا لیا، ٹھیک اے، ٹھیک اے۔ واہ جی واہ، دیکھو تسی مونگ پھلی، اور پچھے سورج غروب ہو رہیا، تسی اوہ وی دیکھو۔ بڑے سال ورا سن جی۔ اتنے جنے مہمان آئے، اتنے دوروں آئے تھے تے۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اور ایس ویلے ایہہ حسین بھائی ساڈے نال موجود نیں۔ ایتھے مشین لگی سی، تھریشر لگا سی، جیہدے نال مونگ پھلی جیہڑی نا اوہ بوٹیاں نالوں الگ کیتی گئی اے۔ اچھا، مینوں تھوڑا جیہا حسین بھائی دسو کہ فصل ایتکا ٹھیک ہوئی اے؟ الحمدللہ، something is better than nothing، لیکن ہمارے علاقے میں جو ہے نا، بارشیں بہت کم ہوتی ہیں اور جس حساب سے ہم نے محنت کی تھی نا، وہ معاملہ نہیں ہے۔ ایہہ دیکھو جی، ایہہ ہیگی مونگ پھلی، ایہہ نال لگی اے، ایہہ دیکھو، ایہہ، ٹھیک اے جی، ایہہ ایہناں نے بوٹے پٹے نیں اور ایہہ سارے ایتھے پٹ پٹ کے رکھی جا رہے نیں۔ کیا بات! نہ ادھر کوئی نہر ہے اور نہ ہی جو ہے نا کوئی ہمیں گورنمنٹ آف پنجاب یا کوئی کسی قسم کی سپورٹ نہیں ہوتی۔ دیکھو جی، ایہہ مونگ پھلی، ایہہ دیکھو، ٹھیک اے نا جی۔ اور اسے طرح واہ جی واہ۔ ایہہ آئی فون اے؟ آئی فون۔ کیا بات۔ یعنی کہ ہم یہ کہہ سکتے ہیں کہ اگر جو زیادہ مونگ پھلی کی فصل ہوتی تھی، وہ نہیں ہوئی۔ بہت نرم ہے۔ بہت نرم ہے۔ اپنے خرچہ جو ہے نا، وہ بھی میں کہتا ہوں کہ شاید واپس نہ ملے۔ تو یہ کتنی ہوئی ہے، کتنے توڑے ہوئے ہیں یہاں پہ اس وقت؟ ابھی ٹوٹل 3.5۔ تو ویسے کتنی نارمل اتنی جگہ سے ہو جاتی ہے؟ یہاں سے تو 10، 15، 20 تک چلا جاتا ہے۔ واہ جی واہ۔ اگر بارشیں ہوں تو اور کوئی سپورٹ ہو تو۔ اچھا دوستو، میں ایس ویلے غلہ منڈی آ گیا واں، تلہ گنگ دی غلہ منڈی، اور اج کل مونگ پھلی دا سیزن اے تے تہانوں وکھالنے آں مونگ پھلی دا کی پروسیس ہیگا ایتھے تے کنے جیہڑے ڈھیر نیں مونگ پھلی دے۔ ایہہ دیکھو جی، بوریاں بھریاں پئیاں نیں تے ایہہ بزرگ ہوریں سیندے نیں پئے۔ او نہیں، نہیں، ایدھر کرے جی۔ بڑے سال وار آسن جی۔ اتنے جنے مہمان آئے، اتنے دوروں آئے تھے تے فوٹو کا نہیں چھکانا۔ ہیں؟ چاچا، کلا چک لینا کہ نہیں؟ چکا بھلا۔ چک لینا، چک لینا، چک لینا۔ واہ جی واہ، چاچا اوہ لے کے، کیا بات ہے۔ چاچے وائرل ہو جانا ہن۔ چاچا وائرل کر کے چھڈاں گے۔ اوکے آ، زندہ باد۔ لو جی، سارے ساڈے دوست بھائی نیں۔ کم وی کر رہے نیں، ہسدے کھیڈدے کم کر رہے نیں، اچھی چیز ہوندی اے۔ السلام علیکم، کی حال؟ لو جی، ایہہ سارے ایتھے آڑھتیاں دیاں، کمیشن ایجنٹ جیہڑے، اوہناں دیاں ایتھے شاپاں ہیگیاں نیں۔ اور ایہہ مونگ پھلی دا ایس ویلے عروج ہیگا اے۔ ایہہ دیکھو، سارے دوست بھرا مونگ پھلی چبدے گھٹ نیں پئے تے کم زیادہ کر رہے نیں۔ چاچا، انگلی نہ وچ آ جے۔ میں کیہا انگلی نہ وچ آ جے۔ بابے نا فوٹو تو آن کبھی وی دیو۔ ایہہ جی۔ بابے نا فوٹو دیو۔ واہ جی۔ اے سنبھالا۔ مونگ پھلی دا جیہڑا نا ایتھے دیکھو تسیں کس طرح صفائی ستھرائی ہو رہی اے، مشیناں لگیاں نیں اور گرد و غبار وی تسیں دیکھ سکدے او۔ لو جی، مونگ پھلی منڈی تلہ گنگ، ابرار ملک صاحب ساڈے نال موجود نیں۔ ایہناں دے تعاون دے نال اسیں اج منڈی تک پہنچے آں تے تہانوں دکھا رہے آں کہ ایہہ جیہڑی مونگ پھلی اے، تلہ گنگ دی مشہور مونگ پھلی، اس توں بعد فیر پورے ملک چ جاندی اے۔ دیکھو، جگہ جگہ تے ڈھیر لگے نیں۔ ایہہ کنٹینر ویکھو کڈا وڈا اے، ایہہ سارا مونگ پھلی نال بھرے جانے نیں۔ تے جیہڑے دوسرے ساڈے ضلعے ہیگے نیں، صوبے ہیگے نیں، اوتھے جائے گی مونگ پھلی۔ دیکھو نا، جگہ جگہ ڈھیر لگے مونگ پھلی دے۔ ایہہ دیکھو، خوبصورت اور تازہ مونگ پھلی۔ لو جی، ایہہ مونگ پھلی اے، بوریاں چ بھری جا رہی اے۔ ہالے ایہنوں پکھا لگنا اے نا، پکھا لگنا اے، فیر وچ گھٹا مٹی نکل جائے گا۔ ایہہ دیکھو جی، تلہ گنگ دی مونگ پھلی۔ کیا بات اے! ایہہ دیکھو، ایہہ ساڈے دوست بھائی نیں، ایہہ بھر رہے نیں بوریاں دے وچ۔ 10 روپے دی کنی کو دیوو گے؟ 10 روپیاں دی؟ نہیں یار، انج تے نہ گل چبنی ہیگی تے ہن بندہ کی کرے فیر، ہیں؟ اچھا، تھوڑا سا بتا دیجیے گا کہ مونگ پھلی جو ہے نا، یہ کہاں کہاں جاتی ہے پاکستان کے علاقوں میں؟ یہ سر جی آل پاکستان جاتی ہے یہ۔ اچھا۔ پورے ملتان، کراچی، KPK کے علاقوں میں، مینگورہ، سوات وغیرہ وغیرہ علاقوں میں سارے۔ یہ جو توڑا بورا، یہ کتنا وزن ہوگا اس کا اندازاً؟ اس میں 40-45 کلو وزن آتا ہے اس میں۔ 40-45 کلو۔ عام ایوریج 40 کلو کا ریٹ کیا چل رہا ہے منڈی میں؟ 40 کلو کا اچھے مال جو ہے، گریڈ جو ہے ابھی 24 سے 25 ہزار تک، D1 جو ہے 22 ہزار، 20 ہزار تک، اس سے کمزور پھر 16، 18 پلس ہو جاتے ہیں، پھر نیچے آ رہے ہیں پھر ریٹ۔ یہ مونگ پھلی کا سیزن کب تک رہتا ہے؟ یہ دوسرے مہینے میں اینڈ ہو جاتا ہے پنجاب، پھر KPK کے علاقوں میں جاتے ہیں، تقریباً 10 سے 12ویں مہینے تک پھر سارا KPK پہ جاتے ہیں مال۔ کن علاقوں میں یہاں ہوتی ہے، مطلب کون کون سے گاؤں، دیہات میں ہوتی ہے یہ مونگ پھلی؟ یہ سارے دیہات میں، یہاں پہ تقریباً 84 گاؤں ہیں، 84 گاؤں کے مونگ پھلی یہاں پہ آتی ہے تلہ گنگ غلہ منڈی میں۔ واہ جی واہ، 84 پنڈاں دی مونگ پھلی ایتھے آندی اے۔ تے جے کسے نے بھنانی ہوئے تے اوہدا کی طریقہ کار اے؟ بھننی جیہڑی اے، اوہ ہور وکھرے نیں؟ ہاں، وہ صاف جو بھنائی ہوتے ہیں نا، پھر صاف ہوتے ہیں نا، میٹھی میٹھی نہیں ہوتے ہیں۔ ایہہ جی مونگ پھلی بھج رہی اے۔ واہ جی واہ۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ واہ جی واہ۔ ایہہ آرڈر تے بھن رہے ہو؟ جی، یہ بھائی نے کرا۔ اچھا، نہیں بھائی، میں کہہ رہا نا، کسی نے آپ سے کہا ہے۔ تو ویسے آپ لوگوں کے لیے بھونتے ہیں، جو بھی یہاں سے لیتا ہے، اگر کہ، اچھا، ٹھیک ہے، صحیح ہے۔ لو جی دوستو، ایہہ جیہڑے ساڈے بھائی نیں، ایہہ ایتھے بھن رہے نیں۔ ایہہ منڈی ہیگی اے، ایتھوں لوکی مونگ پھلی خریددے نیں، خواہ اوہنے ویچنی ہوندی اے دکاناں تے یا جو وی اے، ایہناں کول فیر بھنا لیندے نیں اور اس توں بعد فیر جناب اوہ چلے جاندے نیں، اپنا بزنس کردے نیں۔ سر جی، بیسیکلی تلہ گنگ شہر ہے نا، اس نے ایون گاؤں، بہت زیادہ گاؤں، ایہہ تقریباً سارے گاؤں نی مونگ پھلی آنی اتھے تلہ گنگ منڈی۔ اتھے وت اس دی بولی لگنی، ریٹ لگنا، کیٹیگریاں بننیاں۔ اچھی مونگ پھلی علیحدہ ہونی، جیہڑی درمیانی، ہلکی، اوہ علیحدہ ہونی۔ کلو نا۔ واہ جی واہ، دیکھو جی، ایہہ مونگ پھلی دیاں بوریاں بھریاں پئیاں نیں اور بہت سوہنی۔ ایہہ چھانٹی کیتی اے؟ کتھوں کردے چھانٹی ایہہ؟ ایہہ جی ٹرک لوڈ ہو رہے نیں، ٹھیک اے نا؟ تے ایہہ سارے دوست بھرا جیہڑے نیں، کدھر کر کے؟ تسیں اتار رہے تھلے؟ لاہ رہے او تھلے نوں؟ اچھا، اچھا۔ ایہہ جی مونگ پھلی آ گئی منڈی دے وچ۔ اچھا دوستو، ایہہ ڈھیر لگے نیں مونگ پھلی دے، جیہڑے بوٹے ہیگے نیں، بھوسا ہیگا اے۔ وپاری ایہہ ساریاں چیزاں اکٹھیاں کر لیندے نیں تلہ گنگ شہر دے باہر ٹرکاں تے، ٹریکٹراں تے، تاکہ ایہنوں سعودی عرب، دبئی دے وچ ایکسپورٹ کیتا جائے، کیونکہ کہیا جاندا اے کہ ایہہ جیہڑا مونگ پھلی دا پودا ہیگا اے، جیہدے نال مونگ پھلی اتر جاندی اے، اوہ بڑا مہنگا وکدا اے سعودی عرب دے وچ، کیونکہ اونٹھ تے بھیڈاں بکریاں اوتھے کھاندیاں نیں۔ تے اس لئی ایہہ بڑا وڈا کاروبار اے۔ مونگ پھلی دے جیہڑے بوٹے ہیگے نیں، جنہاں نالوں الگ ہو جاندی اے، اوہ فیر سعودی عرب ویچیاں جاندیاں نیں اور ٹھیک ٹھاک پیسہ کمایا جاندا اے۔ تے زمیندار وی ایہہ جیہڑے بھوسا ہیگا، ایہہ کوئی سستا نہیں ویچدے، اوہ وی کوشش کردے نیں کہ ایہہ خرچے جیہڑے ہیگے نیں، اوہ ایہدے وچوں ہی کڈھے جان۔ تے ایہہ ساری ویڈیو جیہدے وچ تہانوں مونگ پھلی زمین دے وچوں نکلن توں لے کے تے مشین دے وچوں دانے الگ کرن توں لے کے تے منڈی تک مکمل تفصیل نال وکھالی اے۔ تسیں اگر چینل تے نویں ہو تے چینل نوں سبسکرائب کر لو تے ویڈیو چ کمنٹ کر کے دسنا تہانوں ویڈیو کیسی لگی اے۔ اورنگزیب نوں اجازت دیو، اللہ حافظ۔